جاوے تھوڑی آخرت بھی بن جاوے. سبحان اللہ. اس واسطے اللہ رب العزت نے ارشاد فرمایا, ارشاد ربانی یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبهم ویحبونہ وذلۃ علی المؤمنین عزۃ علی الکافرین یجاہدون فی سبیل اللہ ولا یخافون لومۃ لائم ذلک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ واسع علیم. ارشاد فرماتا ہے اے ایمان والے ہو, اے ایمان والے ہو, من یرتد منکم عن دینہ, جے اگر تھوڑے بچوں کوئی اپنے دین تو پھر جاوے گا, اپنے دین تو پھر جاوے گا, معلوم ہوتا ہی انسان مومن ہو کے اے پھر سکتا ہی, کیونکہ رب دا قرآن کہتا ہی, کیونکہ کئی لوگ کہنے ہیں جناب جی او بھی دی کلمہ گوئی ہے, او بھی کلمہ گوئی ہے, او بھی کلمہ گوئی. ویسے جناب اللہ فرماتا ہے من یرتد منکم عن دینہ, یہ لوگ اپنے دین تو پھر جان گے, جڑے لوگ اپنے دین تو پھر جان گے فسوف یأتی اللہ بقوم یحبهم, اللہ فرماتا ہے پھر ان قریب اسی ایسی قوم لے آواں گے, ایسے بندے لے آواں گے. اللہ فرماتا ہے جڑے میرے نال محبت کرن گے, میں رب انہاں دے نال محبت کراں گا, او میرے نال محبت کردے ہون گے, میں رب انہاں دے نال محبت کردا ہواں گا. اذلۃ علی المؤمنین عزۃ علی الکافرین, یہ پہلی صفت دسی انہاں دی, او مومناں واسطے نرم ہون گے, مومناں واسطے نرم ہون گے تے کافراں واسطے سخت ہون گے. یجاہدون فی سبیل اللہ, او اللہ رب العزت دے رستے تے جہاد کرن گے. ولا یخافون لومۃ لائم ذلک فضل اللہ, اللہ فرماتا ہے اور ملامت تو تے تانے تے میڑیاں تو خوف کدی نہیں کھون گے کہ کی مینوں تانے پہ ملدے نے. کئی جناب جی جب لوگ تانے پہ مار دے انہاں تانیاں تو ڈرن گے نہیں. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء, اللہ فرماتا ہے اللہ رب العزت دا فضل ہوئے گا انہاں لوگاں تے, کیونکہ یؤتیہ من یشاء, اللہ جس سے چاہتا ہے اپنا فضل فرماتا ہے, وہ وسعت والا ہے تے علم والا ہے. مولا کریم نے دسیا جڑے جناب جی ایمان والا دے وچوں ایمان لا کے اپنے دین تو پھر جان گے, معلوم ہوتا ہے اپنے دین تو انسان مومن ہو گے, کلمہ پڑھ کے اپنے دین تو بھی پھر سکتا ہے, اپنے دین تو بھی پھر سکتا ہے. اور ہاں وہ پھرے گا نہیں, وہ بندہ نہیں پھرے گا اپنے دین تو جس بندے دے دل دماغ ضمیر دے ہوتے اللہ رب العزت دے پاک بندیاں دی اور اللہ رب العزت دی محبت بیٹھ جاوے. اپنے دین جناب جی اپنے ایمان تو نہیں پھرے گا, وہ بندہ کبھی بے ایمان نہیں ہو سکتا. ویسے جڑا رب دے قرآن نے دسیا وے ہمیشہ اپنا ایمان بھی محفوظ ہوندا وے, ادو ہی ایمان محفوظ ہوندا ہے جدو انسان دے دل دے اندر اللہ رب العزت دی محبت بیٹھ جاوے, جدو دل دے اندر رب دی محبت بیٹھ جاوے پھر انسان دا ایمان جناب جی قوی ہو جاندا ہے, محفوظ ہو جاندا ہے. وہ اپنے ایمان تو پھر نہیں سکتا, وہ کبھی بے ایمان نہیں ہو سکتا. ہاں وہی بے ایمان ہوے گا, وہی اپنے جناب جی ایمان دا کپاڑا کرے گا جس دے دل دے اندر رب دی محبت نہیں ہوے گی, کیونکہ اے دنیا دی محبت جیڑی ہوندی اے ہمیشہ فنا ہو جانی ہے, اے دنیا دی محبت ہمیشہ رہ جانی سوائے رب دے اور رب دے رسول دے پاک بندیاں دی محبت ہی رہ جانی. اس تو علاوہ ہر چیز دی محبت اندر جناب جی رہ جانی. دنیا دی محبت لے کے بھی رہ جاوے گی, اولاد دی محبت بھی رہ جاوے گی, جائیداد دی محبت بھی
محبت ہی رہ جانی جائیداداں دی محبت ہی بھول جانی ہے قیامت دے دن معاشر کا میدان ہوے گا نفس و نفسی دا عالم ہوے گا ہر کسی دی محبت جناب جی دل دماغ تو اتر جانی اللہ رب العزت ارشاد فرماوے گا جڑے کافر تے مشرک ہون گے انہاں نوں رب حکم فرماوے گا اے مشرکو ویکھ دے پایو تھوڑے بت اس وقت جناب جی جہنم دے اندر پہ چلدے نے جاؤ تھوڑے بت جہنم دے اندر پہ چلدے نے جڑے تساں بتاں دے نال محبت کردے سی جاؤ ہن انہاں دی محبت دی خاطر تسی بھی جاؤ جہنم دے اندر او کافر مشرک کہن گے مولا نہیں اسی نہیں جاندے ایڈی سخت اگ کے جس کے اندر وہ پہ جانے اسی نہیں جانے مولا فرماوے گا کیا دنیا تے تسی محبت نہیں سی کردے انہاں دے نال ہاں مولا محبت تے کردے سا مگر بھول کے محبت کر بیٹھے تینوں یاد نہ کیتا تینوں بھول گئے مولا دل دماغ ضمیر دے اندر تیری محبت نوں جگہ نہ دیتی انہاں دے نال محبت کر بیٹھے ساری تے محبت جھوٹی سی اسی دنیا دی خاطر محبت کردے سن ہن انہاں دی خاطر جہنم دے وچ نہیں جان دے مولا کریم اپنے پاک بندیاں نوں حکم فرماوے گا اوتھے داتا دی ہجویری ورگے آن گے بابے فرید ورگے ہون گے غوث جیلانی ورگے ہون گے بابے فرید ورگے ہون گے بہو سلطان ورگے ہون گے جدو ہون گے محشر دے میدان دے اندر رب فرماوے گا ہاں تسی میرے نال محبت کردے سی ہاں مولا تیرے نال محبت کردے سی اللہ فرماوے گا اگر تسی میرے نال محبت کردے سی پھر جاؤ میرے حکم دے نال تسی بھی جہنم دے اندر چلے جاؤ کہن گے مولا تیرا حکم ہر حکم دے چلتے رہے دنیا دے تے مولا تیرے حکم لئی دنیا والیاں دے نال ٹکرا لئیاں سی مولا تیرے حکم لئی عوام دے نال بھی ٹکر لئی سی مولا تیرے حکم لئی فرعون دے نال بھی ٹکر لئی سی مولا تیرے حکم لئی جناب جی اولاد نوں ہی چھڑیا سی مولا تیرے حکم لئی جائیداد نوں ہی چھڑیا سی مولا تیرے دین دی خاطر اساں دنیا نوں ہی چھڑ بیٹھے سن مولا تیری محبت تو جانا مارتے رہے ہاں مولا آج بھی تیری تیرا حکم سانو قبول ہے اے جا رہے ہیں اللہ والے جدو نسن کے دوڑ دے جدو جہنم دے اندر چھلانگ لگان گے انہاں دا قدم جہنم دے اندر جاوے گا وہ جہنم بھی جنت بن جاوے گی جہنم دے اندر چلے جاؤ اے نستے جان گے دوڑ دے جان گے جہنم دے اندر جدو قدم رکھیں گے او جہنم بھی جنت بن جاوے گی سبحان اللہ ان دے پاک قدمہ دا صدقہ او جہنم بھی جنت بن جاوے گی کیوں رب دے حکم تے چلتے رہے مولا تیرے حکم لئی جس دنیا بھی تیرے حکم تے چلتے سانا جے تو ان راضی ایسا تیرے ہر حکم تے راضی نہ تو ان راضی ہے کہ جہنم بھی چلے جاؤ مولا جا رہے پھر رب کرم کی فرمائے گا انہاں دا قدم جہنم بھی جانا ہے وہ جہنم بھی جنت بن جائے گی ہاں سلطان دے سلطان سلطان العارفین فرماندے نے سبحان اللہ توجہ ہے سبحان اللہ سبحان اللہ توجہ ہونی چاہیے گل کے بول سبحان اللہ سلطان دے سلطان سلطان العارفین فرماندے نے ایمان سلامتی و یارا ہر
اتے دل نو غیرت ہوئی جس منزل تے وہ یارا عشق پچاوے تے ایمان نو خبر نہ کوئی میرا عشق سلامتی وہ یارا رکھی باہو باہو میرا عشق سلامتی وہ یارا رکھی باہو تے ایمان نو دیا دھروئی سونے رب نے پاک بندیاں دیا صفتاں بیان فرما دیا ہویا اور پہلی صفت آگے ذکر فرمایا ہے اللہ والے دیا صفتاں بیان فرما دیا ہویا پہلی صفت جڑی کہ بیان فرمائی کی اللہ سونے دا قرآن فرماندا ہے اذلۃ علی جناب جی مومنا واسطے نرم ہون گے مومنا واسطے نرم ہون گے اے مومنا دے نال محبت کرن گے مومنا دے نال الفت دے نال پیش آون گے اے مومنا دے نال پیار کرن گے ویسے جنا مومنا دے نال پیار کرن گے عزت دے نال الکافرین تے اللہ والا دی دوسری صفت ہے کافروں دے اوتے بڑے سخت ہون گے ایک کافر دی تعلیم دے بھی بڑے سخت ہون گے تہذیب دے بھی بڑے سخت ہون گے ایک کافر واسطے بڑے سخت ہون گے جناب جی اللہ سونے دے قرآن نے صفتاں بیان فرمائی ویسے جنا میں مثال بھی آ دینا خواجہ محکم دین سرامی رحمت اللہ تعالی علیہ جیدہ جناب جی ملتان دنار ملتان شریف دنار دربار آپ ایک جٹ دے کھو دے پانی پیون واسطے گئے جان لگے سنت جٹ دا کھو سی اتے پانی پیون لگے جٹ نو گل بری لگی میرے کھو دا پانی خراب پیا کردا ہے اے میرے کھو دے پانی پی لاوے گا اے مینوں جناب جی ٹھاندی نہیں کیونکہ پورے دناں دا جٹ سی سبحان اللہ پورے دناں دا جٹ سی جناب جی کہن لگا میرے کھو دا پانی خراب کر چھڑے گا میرے کھو دا پانی نہیں پیوے گا خواجہ محکم دین سرامی رحمت اللہ تعالی علیہ جدو پانی پی رہے سن او جٹ پیچھے ڈنڈا لے کے آیا ہے آگے جناب جی کھچ کے سرچ ماریا میرے کھو تو پانی پیوے گا کسے تو پوچھیا ہی نہیں تینوں پتہ ہی نہیں میں جٹ ہاں سبحان اللہ کیونکہ جٹ تے بلوچ توجہ یہ بلوچ نہ جڑے تواڈے پنجاب دے نا ساڈے بلوچ والے تکبر دے پورے جٹ برادری بھی ہے حقیقت گل ہے میں پنجاب دے جٹاں نوں ویکھدا تے میرا دل چاہے میں یار ساڈے اگر بلوچ نال ٹکرائے نا تے جٹ ہی ٹکرا سکدے نے اور کسے قوم دا کام نہیں توجہ نال بول سبحان اللہ سبحان اللہ او جناب جی جٹ ڈنڈا لے کے آیا آگے پیچھے خواجہ محکم دین سلانی دے سیدھی ماریا لو لوہان کر چھڑیا خواجہ محکم دین سلانی رحمت اللہ تعالی علیہ جدو آپ نے مڑ کے پیچھا دیکھیا حضور دا غلام سی مسلمان سی توجہ نہیں فرمائی آپ نے دیکھیا مسلمان سی جناب جی جدو نظر جو اٹھائی جٹ نو رب دا ولی کتو بنا کے اڑا چھڑیا مریداں نے پوچھیا سرکار کی کیتا جے انہیں تھانوں ڈنڈا ماریا ہے خون با چھڑیا لو لوان کر چھڑیا ہے حضور تسی جٹ نو ولی
بنا چھڑیا ہے گلو بنا چھڑیا ہے آپ فرماندے نے وہ سونے ہو اودے کول جڑا رنگ سی انہیں اپنا رنگ چڑھایا ہے میرے کول جڑا رنگ سی میں اپنا رنگ چڑھا چھڑیا ہے محمد والا رنگ چڑھا چھڑیا ہوئے رب دے ولی دی گل سنائی جمائی دے ٹھان دے جے توجہ ہوئے دا سبحان اللہ پاک بدن دے رنگ سارا چمری رنگ مسکین دی پاک بدن دیا رنگ سابا چمری رنگ مسکین دی رنگ ہوگے خاص مدینے دا رنگی ہوگے خواجہ معین دی پاک بدن دیا رنگ سابا چمری رنگ مسکین دی پاک بدن دیا رنگ سارا چمری رنگ مسکین دی رنگ ہوگے خاص مدینے دا رنگی ہوگے خواجہ معین دی اللہ والے نے فرمایا سونے اودے کو اپنا رنگ سی انہیں اپنا رنگ چڑھایا ہے میرے کو رنگ محمد سی میں محمد والا رنگ چڑھا ایک نظر کی تھی جٹ نو رب دا ولی بنا چھڑیا ہے اے ہے نا اللہ والے دی صفتاں مسلم دے نال پیار تے کافر دے نال سختی اے مومن سی نا تے پیار کیتا ہے توجہ نہیں فرمائی مومن سی تے پیار کیتا ہے بزرگ فرماتے ہیں رب دے پاک بندیاں دی جڑی نسبت والی چیز ہے نا او دے نال انسان نو پیار ہونا چاہیے سبحان اللہ کیونکہ رب دے بڑی نسبت والی چیزاں دے نال بھی پیار کرتے رہنے خواجہ نظام الدین اولیاء توجہ ہے سبحان اللہ خواجہ نظام الدین اولیاء اپنے دربار شریف دے حجرہ شریف دے نال بیٹھے سن تے جناب جی ایک کتا اگے گزرتا سی تے آپ اٹھ کھلوندے سن ہاتھ بن کھلوندے سن مریداں نے پوچھیا سرکار تسی بار بار اٹھ دے ہو پھر بیٹھ جاندے ہو پھر اٹھ دے ہو پھر بیٹھ جاندے ہو دن دے وچ کئی دفعہ تانوں اٹھدیاں ہی ویکھدے ہیں پھر بیٹھدیاں ہی ویکھدیاں حضرت کل کی ہے آپ نے فرمایا اوے تھانوں نہیں پتا میرے خواجہ فرید دے دربار دے ایک کتا ہے اس کتے دا رنگ ایس کتے دے رنگ ورگا ہے میں جدو بیٹھتا نا ایدی شکل اس کتے دے نال ملتی ہے تاں کر کے میں دے ادب واسطے اٹھ کلوندا میرے یار فرید دے دربار دے نال جڑا کتا رہندا ہے وہ بھی صحیح شکل دا ہے ہن کنویں نسبت خواجہ فرید دا دربار دے نال رہن والا کتا تے کتے دی اگے پھر شکل کسے کتے دے نال ملدی خواجہ نظام الدین اولیاء جدو انہوں بیٹھ کے تے اٹھ کلوں دے ادب دا طریقہ ہاں کیونکہ رب دے پیار کرن والی چیزاں دے نال پیار کرنا بھی رب دے ولیاں دا طریقہ ہے توجہ نہیں فرمائی ایک پہلی صفت سی رب دے نیک بندے مومنہ دے نال پیار کریں گے کیونکہ یہ سجنا ایک مثال ہے یار دا یار بھی پیارا لگتا ہے یار میں تھوڑی ذہنہ دے مطابق مثال دے رہی ہوں تھوڑا جو کوئی یار ہوگے نا یار تھوڑے یار دے نال جو کوئی بندہ چل رہا ہوئے
کسی جا کے ہاتھ پاڑ لینا یار آ جا تیری چائے پہ لئیے کہنا یار نہ تو میں نے جاننا ہے نہ پہچاننا ہے میں تو کہہ رہی آ جا یار ٹھیک ہے تینوں میں نہیں جاننا میں تو بیکھیا سی تو میرے یار دنال چل رہا سے تے جیڑا یار سیانے آتے یار ہی پیارا لگ رہا ہے تے یار دا دشمن ہوئے تے او دے نال بھی اسی دشمنی کر لینے ایویں ہے نا اوے ساڑی جو دشمنی ہوئے ساڑی دشمن کیڑی چیز کو چل دیا نے مرضی کیڑی چیز کو ختم کرنے کسی نے کھوتی نو ڈنڈا مار لیا تو ساڑی کھوتی نو ڈنڈا مارے کسی نے زمین تے بننے تو کتی تو لڑ پائے لڑتی نہیں ہے اور کی یار مومن مسلمان ہے انہیں کی تھا نا انہیں ساڑھے پنے تے قدم کیوں رکھیا ہے لڑائی ہو گئی ہون کی گیا نہیں دے مرنے تے جانا ہے نہیں دے جینے تے جانا ہے اے بیمار ہو جاوے مر جاوے تو یار روک دے کھتے ہو کدھر چل رہا ہے تو کدھر چلانا پڑے گا بھائی سجنا جنہیں تیرے نال تھوڑی جی چپلش چلی تو اودے کو تک ہے رک تے جیڑا رب رسول دا دشمن ہے کیا رب نال تیری دوستی نہیں اے تے قرآن کہندا ہے جیڑا رب دے نال محبت کردا ہے نا اور رب دے دشمن وہی دشمن سمجھے گا سبحان اللہ سبحان اللہ دوست سمجھے گا تے او دے دشمن نو نہ اتنا الٹی چال ہے چھڑ گیا یار عجیب گل کرتے مخلوق نہیں رب دی اور رب دی مخلوق نہیں رب دی مخلوق دے نال پیار کرنا چاہیے ہے ہن تے ایک نویں فضا یہودیت پر تو چلیے کہ انسان دے نال پیار ہونا چاہیے جناب کوئی مطلب کافر انسان تے ہے انسان نال پیار ہوئے نا رب فرماندے ہر انسان بھی پیار دے قابل نہیں ہے توجہ نہیں فرمائی ہر انسان تے ہر جگہ پہ ہر انسان تے ہر جگہ پہ پیار نہیں چاہیے کیونکہ ہر جگہ تے پیار کرنا تے پیار مٹھائی دے نال چلنا یہ مومن دا طریقہ نہیں ہے توجہ نہیں فرمائی مومن دا طریقہ نہیں ہر جگہ تے کیونکہ اللہ فرماتا ہے عزت نال الکافرین سونا اللہ فرماتا ہے جڑے ساڈے دوست نے نا وہ کافراں واسطے بڑے سخت نے یہ ولی دی دوسری نشانی دسی جا رہی مومناں دے نال پیار ہوئے گا تے کافراں دے تے توجہ نہیں فرمائی سبحان اللہ اللہ فرماتا ہے کافراں واسطے بڑے سخت ہون گے ویسے جڑا ایتھے میں تینوں مثال دینا نبی دے یاراں دی نبی دے یاراں دی مثال دینا حضرت عاصم رضی اللہ تعالی عنہ نبی دا صحابی جناب جی چل رہے سن رستے جناب جی جنگا جناب کافراں دے نال لڑائی ہوئی پئی کافراں دے نال لڑائی ہو گئی لڑتے لڑتے جناب جی ایک جوان سینکڑے کافراں دے نال لڑتا پیا ہے جدوں زخمی ہویا وے رب دی بارگاہ نال عرض کردا ہے مولا مہربانی فرماوی میں اپنی پوری زندگی دے اندر کافراں دے جسم دے نال اپنے جسم ٹچ نہیں کیتا کافراں دے کپڑے دے نال اپنا کپڑا ٹچ نہیں ہوڑ دیتا مولا اپنی زندگی گزار چھڈی گئی تیرے دین دی خاطر اتنا سختیاں کردا رہیا مہربانی فرماوی میرے مرن تو بعد بھی میری لاش نو کافر ہاتھ نہ لاوے اور جناب جی نبی دا یار لڑتا لڑتا جدو شہید ہو گیا ہے کافرہ جناب جی مکہ دی کافرہ عورت سی انہیں کافرہ عورت نے اپنا جناب جی فوجی طبقہ بھیجیا جا کے آسم دا سر وڑ کے لے آو میں انہیں سر دا جناب جی پیالہ بنا کے انہیں اندر شراب پیواں گی جدو وہ کافلہ آیا حضرت آسم نے ارد گرد جدو وہ کافلہ پہنچا اللہ رب العزت نے
بھونا دی جماعت نو بھیج چھڑیا ایک قافلہ آیا حضرت عاصم دے لاش مبارک دے ارد گرد گھیرا پا لیا ہن جیڑا بھی کافر نزدیک آندا ہے وہ جناب کی مکھیری وڈ پیندی ہے کدھر نو نک دے اوتے کدھر نو مکھے تے کدھر نو پتھار تے پیندی کڈ بھرنا ڈگ پیندا ہے او کافر کوئی نزدیک نہیں آندا اے جناب جی مکھیری دی جماعت حضور دے یاد دے یا جناب جی حضور دے یاد دا پہلا پئی دینی لاش دے نال ٹچ نہیں ہون دینی کسے کافر دے ہاتھ نو جناب جی شامہ پے گئیاں کافر نے گل کیتی جناب جی ہن شامہ پے گئیاں مڑ کے مر کے بیٹھ جانے اے مکھیری دی جماعت کس وقت تک نال کھلوے گی آج رات ہوے گی سردی دی راتاں میں اے جناب جی نکل پوے گی نس جاوے گی پھر اس تو بعد سر وڈ لاواں گے اے نا پیالہ سر جا کے کافر عورت نو دیواں گے او پیالہ بنا کے شراب پیوے گی سانو انعام دے گی جناب جی سوچن مل کے بیٹھ گئے اللہ رب العزت نے انہاں کافروں دے قافلے تے نیند غالب کر دیتی اج رات نو مکہ دیا وادیاں دے وچوں پانی سیلاب اتاریا او پانی آیا کافر ستے گئے نے نبی دے یاد لاشے نو پانی اٹھا کے لے گیا جے نبی دے یاد لاشے نو پانی اٹھا کے لے گیا جب صبح ہوئی اکھ کھولی نہ بھونے نہ مکھیری دی جماعت نہ جناب جی لاش اے سوچتے رہ گئے اللہ رب العزت نے دسیا جڑے ساڈے یار ہوندے نے عزت علی المؤمنین عزت علی الکافرین سبحان اللہ اللہ فرماندا ہے ساڈے یار نے اے ساڈے یار نے ساڈے لئی سختیاں بھی کردے نے تے ساڈے لئی محبت بھی کردے نے ہن دیکھو نا کافر دے نال اساں جڑے ہیں کافر دے نال دشمنی کیوں رکھدے ہیں مال تے جسم دی وجہ نہیں او دے جسم دی وجہ نہ صرف اس کر کے رکھدے ہیں کہ انہیں جناب جی نبی دا کلمہ نہیں پڑھیا رب دا حکم نہیں منیا تاں کر کے اساں او دے نال دشمنی رکھدے ہیں کوئی مال دا جھگڑا نہیں کوئی جھگڑا نہیں کیونکہ اللہ فرماندا ہے یار جیڑے میرے دشمن نے وہ تے تھوڑے بھی دشمن بخاری شریف دی حدیث مبارک ہے غالباً کہ قیامت دن ہوئے گا اللہ رب العزت فرمائے گا فرشتہ میں بندہ آ رہی ہے نیکیاں چیک کرو فرشتہ نے نیکیاں چیک کی تے مولا یہ پوری زندگی دے فرض دے گی پوری زندگی فرض ادا کرتا ہے مولا فرمائے گا واجبات دیکھو مولا پوری زندگی واجب بھی ادا کرتا ہے مولا فرمائے گا سنت کا ثواب دیکھو مولا پوری زندگی سنت بھی ادا کرتا ہے مولا فرمائے گا نفلی کا ثواب دیکھو نفلی مولا پوری زندگی نفلی بھی ادا کرتا ہے اللہ فرمائے گا ہن دیکھو کیا میرے پیارے بندیاں دی محبت کا ثواب بھی دے نام اعمال وچ ہے یا نہیں ہے جدوں فرشتے کہن گے مولا نا تیرے پیارے بندیاں دی محبت کا ثواب نہیں ہے یہ نام اعمال دے اندر اللہ فرمائے گا نیکیاں چک کے ماتھے تے مارو گھسیٹ کے لے جاؤ جہنم دے اندر مینوں دی نیکیاں دی ضرورت نہیں جے میرے پاک بندے نال پیار نہیں کیتا میرے پیارے نال پیار نہیں کیتا یہ نیکیاں مینوں ضرورت نہیں ہے پتہ چل رہا ہے بھائی یار توجہ میں حیران ہاں جڑے لوگ کہندے ہیں نا یار رب دی مخلوق دے نال پیار کرنا چاہیے مخلوق دے نال پیار کرنا چاہیے یار کیا انسان نہیں میں کہنا توجہ میں کہنا جدو تھانوں یہ سپ نظر آوے سپ انہوں ماریا نہ کرو رب دی مخلوق کے پیار کرنا چاہیے مخلوق کا یہ ہے نا مارنا نہیں انہوں جگیاں پا لینی ہیں تے چپنا ہے انہوں مارنا نہیں رب دی مخلوق نہیں یار بچھو آوے مارنا نہ صرف وہ چوکیاں جائیں مخلوق بھی پیار کرنا ہوگا نبی دی شریعت آتی ہے تو نماز پڑھ رہا ہوں
نماز پڑھ رہا ہوں تے نماز میں تینوں سب نظر آ گئی نہ کہ یہ بچھو نظر آ گئی، چک سوتا نماز توڑ دے، چک سوتا پہلے انہوں مار بھلے سب ایس نکڑی نسے تو دے پیچھے نس، اس نکڑی نسے تو دے پیچھے نس، اتھے جائے تو دے پیچھے نس، انہوں مار کے پھر آگے نمیں صرف نماز پڑھنے کی ضرورت نہیں، جتنے چھٹی سی اتھو نماز شروع کر دے تیری نماز ہو جاوے گی۔ سبحان اللہ۔ ہن ہے سی تیری جان دا دشمن، رب نے ایڈا شریعت نو موڑیا ہے، حکم فرمایا ہے تو انہوں مار، پوری مسجد ہی مستا پھرتا رہے، تیری نماز نہیں ٹوٹے گی، تیری جان دا دشمن ہے۔ یار رب نو تیری جان ایڈی پیاری ہوئے، ہاں تیری جان دا دشمن ہوئے، اودی شریعت آدھی ہے تیری نماز نہیں ٹوٹے گی۔ یار جیڑا رب دا دشمن ہے تو دے نال پیار پاوے، سبحان اللہ۔ رب دی شریعت دستی ہے ہر چیز ہر انسان پیار دے قابل نہیں، پیار دے جے قابل ہے تو صرف مومن مسلمان ہے بس، سبحان اللہ۔ اور کوئی پیار دے قابل نہیں ہے۔ اور توجہ میں مثال دے رہی ہوں، حاجی حج تے جانے نے تھوڑے وچ بھی کئی گئے ہونے نے حج تے، ایویں ہے ہن جدوں حاجی حج تے جانے نا کعبے دا طواف کردے ہوئے، کعبے دا طواف کردے ہوئے جنوں اسے رمل کہندے ہیں، رمل کرنا، حاجی جدوں جاندے رمل کردے پے آکڑ کے ٹردا ہے، ایویں ہے بھلے ہوا دے جھونکے دے نال اڑ جاوے تے اوتھے تکبر کی رب فرمائی تے تکبر کر، حالانکہ رب دا گھر اوتے گھر دے وچ عبادت دی خاطر گئے، پھر بھی اکڑنا سوچے گئے یار آکڑے تے رب دے گھر دے وچ جا کے کرنا نا، یہ جدوں کرنے میں سوچے پیا بھئی یار رب کا گھر ہے، عبادت دی خاطر جانا تے آکڑ کے چلنا، پھلے خان آ رہے بات میرے ذہن میں خیال آیا بھئی یار جدوں وہ فتح مکہ ہویا سی نا، فتح مکہ تے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے یار بیٹھے سن نا، فتح مکہ ہو گیا تے آئے عمرے واسطے حج واسطے تے کافروں نے مہنے تانے مارے، یار جدو یہ مکے دے وچ سن حضور دے یار تے ایڈے پہلوان تے موٹے تگڑے ہوندے سن، مدینے وچ گئے تے کمزور ہو گئے، یہ تے ایڈے کمزور ہو گئے، پھر رب دے پاک محبوب فرمائے میرے پیارے یارو اج نا پہلا تہاڈا حج ہے فتح مکہ تو بعد کعبے دا طواف کردیاں تسی کرنا ہے، یہ کرنا ہے کرنا ہے، کہ جدو نبی دے یار آکڑے نہ ہی کر کے کافر نے کہ ہوئے یار ایڈے بڑے پہلوان یہ کمزور نہیں ہوئے، سامنے لگ رہے سن ایڈے بڑے پہلوان تے کافراں دا حوصلہ ہویا پست، نبی دے یار